میرے دل وچ وسدے نیں سائیں ہوری۔ ہاں، ایہہ تہاڈے دل وچ وسدے؟ وکھاؤ ہاں، کیہڑے دل وچ وسدے؟ جی ہاں، دل وچ وسدے نیں۔ او چاچا، میل ای چڑھی آ تے سائیں ہوری کونی دسے۔ میں جنا چر سائیں سہیلنا، مینوں سکون نہیں آؤندا، میرے کول پٹھے نہیں وڈھیندے۔ فرید نہ سوپن تے پیراں باجھ نہ، مرید نہ سوپن تے باجھ نہ۔ او نہیں، میں نہیں ایسا کرنا۔ کیوں نہیں چاچا کرنا؟ پیسے کمانے کی وے؟ سائیں ہوری میرے استاد نیں۔ اچھا۔ جنا چر اوہناں کول میں پچھ نہ رہواں دا، اونا چر میں نہیں کرنا ماڑی گل۔ او ماڑی نہیں چاچا۔ اوہناں آکھنا توں ساڈے کول پچھنا تے ہاں۔ السلام علیکم۔ ہاں جناب، کے حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جناب، میں وی ٹھیک ہاں، تسی وی ٹھیک ہو؟ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ تے ٹائم صبح 10 دا وج گیا تے اسی اپنے پٹھیاں چ پہنچ آئے آں۔ ویکھو کڈا سوہنا ماحول ہے ماشاءاللہ۔ اللہ پاک نے بڑی سوہنی دھپ چاڑھی ہے تے کل سارا دن دھند رہی ہے تے باہر اج بڑا کمال دا موسم بنیا ہے۔ تے گھر دیاں آکھیا پتر ساگ کھانا ہے، میں کہیا کوئی مشکل نہیں، ساگ لے آونے آں۔ ہن کھوہنے آں ساگ تے نال تہانوں وکھانے آں کس طرح ساگ کھوہی دا تے کس طرح پکائی دا تے کس طرح کھائی دا۔ ہن تے اتوں ایہہ جیہڑے ٹہنیاں پھل کڈھ گئیاں نیں، پر کوئی مشکل نہیں ہے، بڑا مزیدار دا ساگ بندا تے کیوں ایسے سریوں ہے تے بڑا کمال دا ساگ ایہدا بندا ہے۔ ہن ایہدے گندناں ڈھونڈنیاں بہت مشکل کم ہے، کیوں ایسے سریوں تیار ہو گئی ہے تے اسی ایہدے جیہڑے چھوٹے بوٹے نیں اوہ ڈھونڈ رہے آں۔ تے کیوں ایسے مہینے تک ایہہ جے سریوں تیار ہے تاں تیل وی اسی بنا سکنے آں، سب کچھ کر سکنے آں، پر اسی ایہہ مال اگے پانی ہے، کیوں ساڈیاں مجھاں ہی کھان گیاں۔ ہن ایہہ چھوٹے چھوٹے بوٹے ڈھونڈنے آں پئے، جیہڑے نرم نیں۔ کیوں ایسے ڈالیاں سخت ہو گئیاں نیں تے ساگ سخت دا نہیں بندا، نرم ڈالی دا بنے گا۔ لو جی، اگے دو پراگے باہر لاہ آئے آں بنے تے، تیسرا پراگا وی تیار ہو گیا۔ تھوڑا کو ہور کھوہنے آں، فیر امید ہے بتھیرا ہو جاندا سانوں۔ لو جی، الحمدللہ ساگ اسی سارا کھوہ لیا۔ ہن اسی کھوہنا جوں ساگ ہے، کیونکہ جوں ساگ نہ ہووے سواد دا مزہ نہیں آندا۔ اگے دو تن وار ساگ بنایا، اوہدے جوں ساگ نہیں پایا، اوہدا کوئی مزہ نہیں آیا۔ تے ہن کنکاں وچ بہت زیادہ جوں ساگ جمے، ہن کنک دے وچوں جوں ساگ کھوہنے آں تے فیر نظام ویکھنے آں۔ لو جی، ہن کھوہنے آں جوں ساگ، تے جوں ساگ بہت زیادہ کنک چ ہوئے ہے۔ ہاں جی، آہ جوں ساگ ہے۔ ہاں جی، ایہہ پتا جوں ساگ دا۔ واہ، ماشاءاللہ۔ بسم اللہ دی برکت۔ جوں ساگ بہت زیادہ کنک چ ہویا ہے۔ میں تے کل سپرے وی لیاندی کنک دی، میں مار چھڑی اے۔ میں سوچیا ایہہ ساگ کھانا، پہلے جوں ساگ کھوہ لئیے، فیر سپرے ماریے، کیونکہ جدوں اسی سپرے مارنی، سارے دی صفائی ہو جانی۔ اینی کنک نہیں ہے جنا کنک دے وچ جوں ساگ اے۔ لو جی، جوں ساگ اسی کھوہ لیا اے تے کھوہیا مٹھ کو اے۔ ہن سانوں کوئی پتہ نہیں کنا پیندا ساگ وچ، کیوں اس مائیاں نوں پتہ، اوہی پاندیاں نیں ساگ وچ، تے میرے خیال نال بہت زیادہ ہو جائے گا سانوں۔ واہ، سبحان اللہ۔ لو جی، الحمدللہ ساگ وی کھوہ لیا، جوں ساگ وی کھوہ لیا، تے چاچو چاہ ہونی پہنچے نیں پٹھے وڈھن۔ تے چاچے نوں تقریباً 20 منٹ ہو گئے نیں پہنچے، تے پٹھے ویکھ لو کنے وڈھے سو، ایہہ دو سسیاں وڈھیاں سو۔ او چاچا، کی کردا رہیا اینا چر، ہیں؟ میں پٹھے وڈھنا وا، کرنا کی اے؟ او چاچا، چنگے پٹھے بس ہن اساں سہیل توں لائے ایتھے، عاشق توں وڈا سائیں سہیل دا۔ اینوں بند کر۔ کیوں بند کراں؟ کیوں بند کراں؟ او سر کھانا پیا۔ سر کھانا پیا، میرا پتہ ہے ہی نا۔ او تیرا پتہ یار، توں میرا چاچا ہے۔ جی ہاں، کیوں بند کراں میں؟ کیوں بند کراں؟ اک ہی گل، کیوں بند کراں؟ میں اپنا بند جنا چر میں سائیں سہیل نہ سناں، من سکون نہیں آوندا۔ ہائے اوئے عاشق، سائیں سہیل دے وڈے عاشق۔ ہائے عاشق۔ ہاں، میرے دل وچ وسدے نیں سائیں ہوری۔ ہائے، تہاڈے دل وچ وسدے؟ واہ، ہاں، کیہڑے دل وچ وسدے؟ جی ہاں، دل وچ وسدے نیں۔ او چاچا، میل ہی چڑھی آ تے سائیں ہوری کونی دسے۔ میں جنا چر سائیں سہیل نہ سناں، مینوں سکون نہیں آوندا، میرے کول پٹھے نہیں وڈھیندے۔ اے لو جی، تسی سکون لو، میں فیر چلا جے گھر۔ جا، توں چلا گھر۔ دل وچ وسدا، دل وچ، تے دل تے میل چڑھی اے، چپا چپا، سائیں ہوری مینوں کونی دسے۔ تہاڈے دل وچ وسدا اے۔ سائیں ہوری دل وچ وسدے نیں، مینوں تے دل تے میل دسی، ہور کوئی شے نہیں دسی۔ دل تے میل تینوں کتھے دسی اے؟ میں جنا چر سننا رہواں، مینوں سکون نہیں آوندا۔ اچھا۔ جی ہاں۔ اے لو، سکون لو فیر۔ لو جی، ہن وڈھنے آں پٹھے، تے پٹھے شٹھے وڈھ کے تہانوں ملنے آں۔ تے بس چاچے ایہہ وی سائیں سہیل نوں بند نہیں کیتا۔ او چاچا، بند کر یار، مینوں پٹھے وڈھن دے، خدا دا ناں۔ بند کراں؟ او چاچا، بند کر، من لینا۔ من لے۔ نہیں میں بند کردا۔ نہیں بند کردا۔ یا میں شامی جے سونا تے میں سن کے تے تاں میں سونا۔ او چاچا، مینوں کی دسنا اے؟ یا توں سونا جاگنا، میں کی کراں دا؟ جے میں اٹھاں تے میں انہاں نوں سن کے تاں میں اٹھنا۔ مینوں راتی خواب وچ ملدے نیں۔ او چاچا، ایہہ زندہ نیں او۔ میں جے سونا نا تے میں انہاں نوں سن کے تاں سونا۔ لو جی، چاچا ساڈی گل نہیں ماریا۔ میں کہیا چاچا توں لائی رکھ، توں انہاں دا بڑا وڈا ہی عاشق ایں۔ چاچو جان، جے انہاں دے تسی وڈے عاشق ہو نا، ادھر آؤ، گل سنو۔ تے جے انہاں دے تسی وڈے عاشق ہو نا، جکن او کلام پڑھدا اے، اگر پڑھ کے وکھاؤ مینوں۔ مینوں آوندا پڑھ کے، پڑھ کے وکھاؤ۔ چلو وکھاؤ، ویکھ لینے آں، چلو ویکھ لینے، پڑھو۔ پڑھو۔ پڑھو، مینوں آندی اے کلام۔ چلو پڑھو نا۔ صاحب دے شعر پڑھدا۔ چلو سناؤ اک واری، فیر پتہ لگ جاندا۔ پیراں باجھ نہ فرید نہ سپن، تے پیراں باجھ نہ مرید نہ سپن، تے باجھ نہ۔ رحمن یار، اگوں آؤندے کوئی نہیں، بھل گیا مینوں۔ او چاچا، بھلا نا، خدا دا ناں سارا سنا۔ چل نا، من میں بڑی سوہنی یار۔ مینوں نہیں آوندا، آکھیا بھل گیا۔ چل سنا نا، دے کن چ انگل، کن ہی دینی کن۔ او مرید نہ سپن، تے بھراواں باجھ نہ بھائی سپن۔ واہ، سبحان اللہ۔ او یار، مینوں اگوں بھل گیا، مینوں نہیں آوندا۔ لو جی، واقعی میرا چاچا بڑا وڈا عاشق اے، مینوں نہیں پتہ آ۔ تے چاچے اج تھوڑی کو کلام سنائی۔ چاچو جی، او چاچو جان، تے کل مہربانی کرنی، ساری کلام یاد کر کے آونی، سننی اے میں تہاڈے کول، صحیح اے؟ سننی اے، تے کہ توں سننا اے؟ اچھا، جے کو راہ لائی، صبح فیر لانی، صحیح اے؟ بڑا اے سنائے دا تینوں، سننی اے۔ کون؟ سائیں سہیل۔ او خدا دا ناں اے، توں یا فون تے سنانا اے۔ لو جی، آپوں چاچا نہیں سناندا، فون تے سناندا اے۔ لو جی، پٹھے اسی واہ لینے، ہن چاچے دی منت کرنی اے جی، ہور تھوڑی کوئی کلام سنا چھڑی سو۔ ہاں میں چاچا یار، تھوڑی کلام ہور سنا سا۔ او یار، کہ چلو یہ پٹھے پانے جا کے یار، حوصلہ ساڑ۔ اچھا، تھوڑی سنا سا۔ ہن نہیں بڑے سنا دے یار، ہن نہیں۔ اگے چلو یہ پٹھے پانے جا کے، پیشی ہو گئی اے۔ اچھا، صبح سناؤ تے پکی گل اے؟ آہو۔ پکی گل اے؟ سویرے سنا دے، پیشی ہو گئی، پٹھے پانے جا کے۔ واقعی جناب، پیشی دیاں اذاناں ہوندیاں نیں پیاں۔ پیشی ہو گئی اے۔ او چاچا سن لیا، چاچا سن لیا، کی ہو گئی یار، رولا کیوں پاندا؟ چاچا رولا پاندا یار۔ رولا پاندا اے۔ ایتھے پانے جا کے پیشی ہو گئی اے۔ جلدی کرے گا۔ لو جی، اسی حویلی پہنچ آئے آں، پٹھے شٹھے پا چھڑے نیں مال وال، اسی ویہلے ہو گئے آں۔ تے میں ہن چاچے نوں صلاح دے رہیا، میں کہیا چاچا جی اپنا ڈھول لئیے تے کنگ لئیے، اسی وی سائیں سہیل بن جائیے، کیوں اسی بتھیریاں شادیاں آندیاں نیں، بتھیرے فنکشن آندے نیں، میں پیسہ کمائیے اسی وی، پر چاچا نہیں پیا مندا۔ تے چاچو جان مہربانی کرو، میں تے آکھیا ڈھولکڑی وی لے آونے آں، کنگ وی لے آونے آں، تہاڈی آواز وی چنگی اے تے پیسہ کمانے آں۔ او نہیں، میں نہیں ایسا کرنا۔ کیوں نہیں چاچا کرنا؟ پیسہ کمانے کے وے؟ سائیں ہوری میرے استاد نیں۔ اچھا۔ جنا چر اوہناں کول میں پٹھ نہ رہواں دا، اونا چر میں نہیں کرنا ماڑی گل۔ او ماڑی نہیں چاچا۔ اوہناں آکھنا توں ساڈے کول پچھنا تے ہا نا۔ او چاچا، استاد ہے نیں تیرے، میں مننا، پر کوئی نہیں ہوندا یار، اپنی روزی اے۔ میں شاگرد ہاں اوہناں دا، اوہ میرے استاد نیں۔ جنا چر اوہ مینوں آکھن نا نا، میں اونا چر نہیں کرنا ایہہ کم۔ او چاچا، کوئی مسئلہ نہیں، اوہناں اپنے گھر پیسہ کمانا، اسی اپنے گھر پیسہ کمانا۔ توں اپنا میرے استاد نیں، میرے استاد نیں، ایہہ چنگی گل اے۔ او نہیں، میرے شاگرد، میں اوہناں دا شاگرد ہاں، اوہ میرے استاد نیں، جنا چر اوہ مینوں آکھن نا نا۔ چاچا، ککھ نہیں ہوندا، جد میں پیا آہنا یار، ڈھولکڑی میں لیاونا، کنگ میں لیاونا۔ او نہیں، جنا چر مینوں آکھن نا، اوہ میرے استاد نیں، میں شاگرد ہاں۔ سمجھ، اوہناں نے آکھنا اگے سائیں سہیل میں جے آیا ہاں۔ میں تے چاچا، توں آکھ میں بننا سائیں سہیل۔ اوہناں دا میں شاگرد ہاں۔ جی، اوہناں نے آکھنا وا میرا کوئی شاگرد نہیں ہے۔ اوہو۔ لو جی، چاچے ہوری کوئی نہیں منے۔ میں تے بڑا آکھیا ڈھولکڑی میں لیاونا، کنگ وی میں لیاونا، تہاڈی آواز وی چنگی اے، کم شروع کر دینے آں۔ تے چاچے آکھیا نہیں، جنا چر میرے استاد ہے نیں، میں کم نہیں شروع کر سکدا۔ او چاچا، چنگی ٹائم مینوں اوہ جنا چر آکھن نا، تے میں نہیں اونا چر، اوہناں آکھنا میرا کوئی اگے شاگرد نہیں ہے۔ ہاں، میں اوہناں دا شاگرد ہاں۔ اوہ میرے استاد نیں۔ لو جی، چاچو جان کوئی نہیں منے ہے، تے پر کوشش کرنے آں من جان۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے نویں ویڈیو چ، اپنا خیال رکھیو۔